صحابہ سننا چاہتے ہو یا بس کرانا چاہتے ہو؟ شان صحابہ میرا جڑا کلام ہے وہ اتنا ڈھیلا نہیں جتنی تھوڑی ڈھیلی سبحان اللہ ہے. برابر دا کام چلاؤ پھر کلام سناواں گا. شان صحابہ اس لیے میرے بھائی جڑا چاہتا ہے قیامت کا دن ہوئے اعلان ہوئے کہ اس بندے نے کیا سی میں شان صحابہ کا عظمت کا نعرہ بلند کر رہے ہیں. ذرا بولے شان صحابہ. یار اتنی آواز سے انہوں نے بھی ہوتی ہے جڑے مخالف ہوندے نے تو تے غلام بیٹھا ہے. شان صحابہ میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. جڑے کر دے نبی دے نظارے گئے. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. جڑے کر دے نبی دے نظارے گئے. جڑے کر دے نبی دے نظارے گئے. شعر میرا ہر شعر قیمتی ہے. پہلے تو دوسرا شعر زیادہ پارا پوری توجہ چاہوں گا. جڑے کر دے نبی دے نظارے گئے. اے چھوڑے جنگل نہ دریا نہ کوہ کپر. چھوڑے جنگل نہ دریا نہ کوہ کپر. زیر کر دے گئے سارے بلو بہر. ہاں زیر کر دے گئے سارے بلو بہر. مقام گھوڑیاں دیا گھوڑیاں دیا اسماء بچھاوے قرآن. گھوڑیاں دیا اسماء بچھاوے قرآن. جڑے کر دے نبی دے نظارے گئے. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. جڑے کر دے نبی دے نظارے گئے. جڑے کر دے نبی دے نظارے گئے. چاچا جی تھوڑی نظر شیئر کر رہے ہیں توجہ بڑا کمال سن رہے ہو. جڑے کر دے نبی دے نظارے گئے. کھا کے پتھر بھی کلمہ نہیں چھوڑیا. کھا کے پتھر بھی کلمہ نہیں چھوڑیا. چڑھ کے سولی تے بھی رخ نہیں موڑیا. ہاں چڑھ کے سولی تے بھی رخ نہیں موڑیا. چڑھ کے سولی تے بھی رخ نہیں موڑیا. حبشی جل کے انگارا تے دیوے آزان. حبشی جل کے انگارا تے دیوے آزان. جڑے کر دے نبی دے نظارے گئے. جڑے کر دے نبی دے نظارے گئے. میرے آقا دے یاراں دی وکھری ہے شان. جڑے کر دے نبی دے نظارے گئے. آخری شعر میرا سلام. اللہ نے کدی موقع دیتا انشاءاللہ اور بہت کچھ میرے کو سنان واسطے تھوڑی سامنے گوش گزار کراں گا. ایک گل کر کے میں اپنا آخری شعر سنانا چاہنا. پرا پنچایت والے بندے جڑ کے بندے بیٹھے ہو, سمجھدار باشعور بیٹھے ہو. ایک گل تھوڑے سامنے رکھنا ہے, تسی مجھے جواب دینا ہے کہ 14ویں رات دا جدو چند عروج تے چمک رہا ہوئے. ماشاءاللہ ماشاءاللہ. شاید قاری سیف الاسلام بھٹو صاحب تشریف لے آئے. اہلاً سالن مرحبا. 14ویں رات دا چند چمک رہا ہوئے تے ایک اعلیٰ نسل دا کتا. توجہ بھائی پلیز. ایک شعر میرا ہے لیکن میں تھوڑا ذہن فریش کر کے اگلا شعر سنانا چاہنا. ایک اعلیٰ نسل دا کتا شیخ صاحب 14ویں رات دا چند چمک رہا ہوئے. ایک اعلیٰ نسل دا کتا انہوں دیکھ کے بھونکنا شروع کرے اور ساری رات بھونکے. اپنے ایمان نال دسو وہ ساری رات بھونکے صبح ہو جائے اس کتے دا بھونکنا چند دی روشنی چ کمی کر سکتا ہے؟ یار ڈرے بیٹھے ہو بولو تو صحیح یار. نہیں کر سکتا. بس اس گل نو سامنے رکھ. آخری شعر سن. جڑے کر دے نبی دے نظارے گئے. یار غارہ میزارہ
بلا فصل منتا جہاں ہے خلیفہ بلا فصل منتا جہاں جھیڑے کر دے نبی دے نظارے گئے میرے آقا دے یارا دی وکھری شان جھیڑے کر دے نبی دے نظارے گئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آخری گل کر رہے ہیں یوٹیوب تے اور فیس بک تے حافظ عمر مدنی سرچ کرو، توڑے بھائی دے انشاءاللہ بہت سارے کلام نوے کلام توڑے سامنے ہون کے سنیا بھی صحیح، اپنی دعا میں یاد بھی رکھا جے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔